ماما شیر۔ جی۔ نادیہ۔ جی امی۔ ملنگی۔ ثنا۔ ہاں جی امی۔ آ گئے او سارے؟ ہاں جی امی۔ کھلوتے رہو، جیون آن والا۔ امی، خیر تے ہے؟ ساڈے کول کوئی آ جاندا اے، صبر کر جو، کھلے رہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام ابو۔ پابند ہو کے کھلوتے نیں۔ جی ہاں۔ ملنگی۔ جی۔ توں جاونا شہر۔ جی۔ کل روزہ اے۔ جی۔ توں راشن پانی دا سارا انتظام اکٹھا کر کے گھر رکھ جانا۔ میں نوکر ابا جی۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک۔ اسی افطاری کرینے آں احمد شیر۔ جی، جی۔ توں سارا افطاری دا سامان، جی۔ سارا، جی۔ ساری گل بات کر کے پنج روزے نوں افطاری کرانا۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہے۔ کل روزہ اے، سارے صاف ستھرے ہو کے نمازاں پڑھنیاں۔ تے توں کپڑے استری کر ساریاں دے۔ ٹھیک ہے ابو جی، میں کر دینی۔ نادیہ۔ جی ابو۔ توں پتر، میرے خیال فون ای مینوں انہاں دا آ رہیا۔ ٹھیک ہے، توں کپڑے دھونے۔ ابو، اگر غصہ نہ کرو تے گل کراں؟ میں کپڑے استری کر لیندی آں تے ثنا کپڑے دھو لیندی اے۔ نادیہ، کی بکواس کردی پئی ایں؟ میں ہن جو ابو حکم دے چھڈیا اے نا، اوہنوں توں کون ہونی ایں رد کرن والی؟ تے ایہہ تاں ایویں بکواس کیتی رکھدی اے۔ اچھا ابو۔ اچھا، چپ کرو۔ ٹھیک اے۔ جا توں ملنگی۔ چل۔ توں چل آ منظور۔ چل توں کپڑے استری کر۔ ٹھیک ہے۔ توں میرا پتر کیوں ایہہ منہ وٹ کے گل کیتی اے؟ ابو، میں ویسے آکھیا اے، میں کوئی بدتمیزی تاں کوئی نہیں کیتی تہاڈے نال۔ میں تے اک ویسے آکھیا اے بھئی چلو، اگلے دن وی کپڑے میں دھوتے ہن، اج میں استری کر لیندی ہاں تے اوہ دھو لوے۔ کیوں توں آکھیا؟ ابو۔ خبردار۔ غلطی ہو گئی اے میرے کولوں۔ کیونکہ جس طرح ساڈا سارا خاندان، ساڈا ویہڑا خوش باش اے نا، اس طرح کوئی اگوں میرے گل کرے نا، میری برداشت توں باہر ہوندی اے۔ اچھا ابو، غلطی ہو گئی، میں دھو دیندی ہاں کپڑے۔ ہور کوئی حکم اے تے اوہ وی دسو۔ کوئی حکم نہیں، چل کپڑے دھو توں۔ اچھا ابو۔ ہاں جی۔ شکر کر، میرے جوان پتر ہن۔ جی، جی۔ جوان میریاں نوہاں ہن، مگر کسے دی جرأت نہیں کہ میرے اگوں اکھ پٹ کے گل چا کرے۔ تہانوں پتہ، میں تاں آپ نہیں تہاڈے نال کدی اچی آواز چ گل کیتی۔ بالکل نہیں، تیری تے گل ہور اے نا، توں تے بیوی ایں نا میری، تیری تے جرأت ہی نہیں۔ مگر اس اولاد نوں اس طریقے نہ رکھیوے نا، جی، جی۔ تے ہر کوئی بکھر جاندا اے۔ ہاں جی، کیونکہ اجن توں تے میں جیندے بیٹھے آں۔ جی ہاں۔ جے ساڈے جیندیاں نوں اگر ساڈی ایہہ نہ منن، ہیں؟ جی۔ تے پچھے ایہہ انہاں دی اولاد جمسی، انہاں دی اولاد کیہڑی مننی؟ صحیح۔ نہیں، جیویں تسی کردے پئے او، ٹھیک کردے پئے او۔ تے ہک اے سارے ٹبر چوں، جی۔ ایہہ ہک انوکھی جیہی عورت اے، ایہہ جس دا ناں نادیہ اے۔ اینوں تے میں اگلے دن وی روکیا اے بھئی انہاں نال اچی آواز چ گل نہ کریں پئی۔ پتہ نہیں فیر کیوں بولدی رہندی اے، سمجھ نہیں لگدی آ۔ تے اینوں نا مڑ وی سمجھا چھڈیں۔ ٹھیک ہو گیا، میں سمجھائیساں انہاں نوں۔ ہاں، ٹھیک اے۔ ٹھیک ہو گیا۔ تے کل روزہ، میں وی جا رہیا۔ تے اوہ پروین آئی آہی راشن لون روزے دا۔ ہاں، اوہ راشن بالکل انہاں نوں دینا اے۔ جیہڑے جیہڑے گواڈی ہن، ساریاں نوں راشن وی دینا اے۔ جی ہاں۔ جو کسے دی ضرورت ہووے، رمضان شریف وچ کسے نوں نہ نہیں کرنی۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا۔ تسی آکھو۔ ٹھیک اے۔ تے اینوں مڑی نادیہ نوں نا بہہ کے، ہاں جی۔ اینوں مڑی سمجھا دے۔ ٹھیک ہو گیا، میں سمجھا دتا۔ اینوں پتہ وی اے بھئی اتنے غصے والا اے وا تے توں کیوں اچا بولدی پئی تے گل کردی پئی ایں؟ چپ نہیں سو ایس چھوہر کھلویا، میں اینوں آپ ای سمجھائیساں۔ شکر اے میرے سوہنے مولا، 100 سال وی جیویے، اک دن مرنا ہوندا اے۔ مڑ زندگی چ پتہ نہیں کدوں روزے ہونے۔ ماہ رمضان دا کل پہلا روزہ تے انہاں روزیاں دی شالا چوگردوں خیر ہووے، ہر مسلمان دی خیر ہو، ہر جائیاں دی خیر، ہر پتراں نوں خیر ہووے۔ تے روزے ہوندے نے زندگی دے، میں تے سارے رکھنے نے، اگاں مڑ ویکھیا جاسی۔ بہوں دعا ابا منگدا پیا۔ ہاں پترا، کل روزہ ہے۔ جی۔ تے توں وی رکھیں۔ تے آ کملے آنگ جیہڑا بنا ودا ہونا 24 گھنٹے، روزہ رکھ لویوے نا تے صبر آ جاندا ہے۔ نہیں نہیں، انشاءاللہ روزہ سارے رکھساں۔ تے او نادیہ بہن مینوں ٹکری آ، بھینے ابے نال کہ میں کوئی مل جاوے۔ خیر تاں ہے؟ پتہ نہیں ہن مینوں نہیں اس گل دا پتہ، مینوں سنیہا دتا، ابے نے آکھی، مینوں آ کے لازمی مل جاوے۔ میرا تاں دل آ کٹھا عید تے جاواں، موں کو لڑے بولے تاں نہیں؟ نہیں، ایہہ تاں مہینہ روزیاں دا ہے۔ او چھورا، دھیاں دے گھر ایویں وی تاں نہیں نہ جویندا۔ ہن اگوں عید آئی کھلوتی، ہن تاں اڈیک رہنی، لکھ اونوں عید دے لوین مسیر پتریر، اواڈھی گواڈھی، بھیناں بھرا، لیکن میری اڈیک اونوں رہنی۔ عید مڑ جا کے دے لویں، اک واری اس جو سنیہا گھلے جا کے اونوں پتہ تے کرو۔ چلو، آندا تے میں ہوئے ہن، اونج شالا خیر ہووے۔ ہاں۔ کدی لڑے لڑے نہ ہوون، مڑ دوویں جی جو آپت چ ہو سکے، جتھے پیار ڈھیر ہووے، اوتھے لڑائی وی ہوندی ہے۔ ایویں گل ہے، تے جا کے اوندی سوچ آویں۔ تے او مکا لے کم۔ کم اسے بڑا جتھے ڈھور بدھے ہوئے نی نا، اوتھے ہن صفائی چا کر۔ او پھوڑا رہندا ہے، اگے اپر آ گیا شتالا وڈیا۔ پتہ وی او وچھے نوں پیر کیڑے پے گئے ہن، صرف کس وجہ توں؟ آ گندگی توں۔ تے اتھوں صفائی رکھی کر، ہن وڈا سارا اگاں تے میں کردیاں رہنا بڑے۔ ٹھاری دھپاں نکلیاں کوئی نہیں، تاں تھلے گابڑ بن گئے، ہن صفائی کردے۔ ہن دھپاں نکل نہیں گئیاں۔ اے میں اللہ نہ کرے کل مر جاواں، ہن پچھوں تے توں کیویں چاونے چس گیا بھلا؟ مجھے سے اپنے سر تے آ جاوے بندہ چا۔ اللہ، توں اے ہن دعا پیا کریں نا کدے مرے پیو تے میں ٹھوٹھ چاواں۔ نہیں۔ جیندیاں کر لا، موت پوی تے جیندیاں چانے چا لا۔ چلو میں صفائی کردا ہاں۔ جا توں۔ خیر ہووے شالا، ہر دی جائیاں نوں خیر ہووے۔ ہن پتہ نہیں اس کیوں سنیہا گھلایا۔ اچھا رے نادیہ۔ او، ابو آ گئے۔ ہاں جی ابو، کی حال چال؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہی ہاں۔ چھوریا، پورے سوٹ پائے کر، کیہڑے روڑے نوں پئی ہوئی ہے؟ جیویں کسے دا ویکھیا فیشن تے کر کھلوتا۔ تے چادر نہیں اتے کیتی ہوئی ابو۔ مڑ وی چادر، ساری زندگی میلیاں ساں بدھیاں۔ تے نالے ہالے چھوہر چھتر آں، میں کیہڑا بڈھڑی ہو گئی آں بھئی لمے قمیض تے لمیاں شلواراں پاواں۔ کدے گیا احمد شیر؟ پتہ نہیں، باہر نکلیا۔ اگے او کیہڑا گھر بہندا ہے، کیہڑا اوندی لت لگدی ہے گھر۔ میں تاں نا رات ہی اس آکھیا تارے گندیاں لگی، میں کہیا پتہ نہیں خیر ہووے میری دھی نوں، تے کیوں سدایا اس سو؟ ابو، سدایا تاں میں اس وجہ توں ہے کہ احمد شیر کجھ ڈھیر ہی پیو دے تھلے لگا ہویا ہے۔ ہن کی ہویا؟ مطلب اوندا پیو اوہی آرڈر چلیندا ہے نا میرے تے، بھئی جیویں میں اس دی ملازم ہاں یا میں اس گھر دے وچ صرف نوکرانی بن کے آئی ہاں، نونہہ نہیں۔ میری دھی، ہیڑے نے ہڑائیے نہیں تے ہیڑے دی چال ونجائیے نہیں۔ توں آپ خراب کیتے جی جی کر کے نا۔ ابو۔ تے بچو بچو کر کے نا، ہن اوتھے ایتھے چڑھائی کردے نو۔ انہاں نوں کوئی نہیں پتا۔ آ کل تائیں جیون، آ منتاں ترلے نا، آ ساڈے کول منگ مونگ کے تے ہن او سردار بنیا کھلوتا تے ایتھے وی حکم جماوے تے اس گل دی سانوں بھاگی لگنی۔ ابو میری گل سنو، میں جی جی کردی ہاں تے او کوئی غلط تے نہیں کردی نا۔ باقی ایہہ ہے کہ گھر دے وچ دوئی نونہہ وی ہے، میں کوئی کلی تے کوئی نہیں اس گھر دی نونہہ۔ جیہڑا کم ہووے میں آنوں آندا ہے، جیہڑا کم ہووے میں آنوں آندا ہے۔ آرڈر چلانے اس ٹھیک ہے چلاوے، لیکن ایں وی نہیں ہوندا جیویں او کیتی ودا ہے۔ تے نوکرانی رکھ لیون، اس پیڈی پیاری نوں کم آکھن، کون کیوں نہیں آندی؟ ہن ذات ال پئی ہوئی ہے۔ پتہ نہیں مڑ انجے ہی اس شاید ذات والی پئی اس، کیونکہ او تاں بڑی نفیس ہے میڈم۔ نہیں، نہیں، اونوں چھنڈ کے رکھ، نالے احمد شیر نوں توں سمجھا، توں آکھو۔ جدوں میں احمد شیر نوں سمجھانا ہے نا، تے میں کسے ہور طریقے نال ہی سمجھاونا ہے، تے مڑ انہاں ساریاں نوں ٹھڈ پے جانی ہے۔ ٹھیک ہے، او پیو ہے، ایں تاں نہیں بس سر تے چڑھ کے بہہ جاوے، ہر گل اور جویں نوکر رکھے ہوندے، نوکراں وانگ سمجھاوے، او دھی سمجھے کھتا اینوں، لاڈ کراوے۔ سانوں وی پتہ لگے بے لاڈ پیا کریندا ہے۔ او حکم جگاوے تے ایہہ گل ساڈے توں کول نہیں برداشت ہوندی۔ میں اسے واسطے تہانوں سدیا، تسی وی احمد شیر نال گل کریا یا جیون نال خود گل کریا۔ تے باقی ایہہ ہے کہ میں اتنا ہور نہیں ہن برداشت کر سکدی۔ او چھورے ودے ہوندے تے میں انہاں دے نک تے ماراں منہ۔ میں کدی کسے توں نہ ڈریا، نہ میں کسے دی لپ پائی، نہ میں لپ کدی کسے دی جھلی ہے۔ ابو، مینوں پتہ ہے نہیں ڈردے، لیکن ایہہ ہے کوئی نہیں نے ساڈے، میرے وٹے چ دتی ہوئی میرے بھرا نوں۔ ایہہ گل تاں میں سمجھانی آ، کوئی وٹے دتی ہوئی نیں۔ ہاں تے بس ٹھیک ہے نا، جیون نال گل کر لویا ہے۔ باقی ایہہ ہے کہ اینج وی نہیں ہوندا، جیویں او کیتی ودا ہے تے انی مجھ دا ماس کھادی ودا ہے۔ اوہنوں اک واری نا پیار نال۔ ڈھیر ای میں کجھ اوہنوں جی جی کردی آں نا، تاں ہی توں او میرے سر تے چڑھیا جاندا ہے۔ تے احمد شیر دی تاں ہمت ہی نہیں ہوندی بھئی پیو دے اگے بول وی پوے یا پیو نوں آکھے چا بھئی نہیں میرا پیو، توں میری سوانی نوں آہندا ہے، ملنگی دی سوانی نوں کیوں نوں آہندا؟ تے ہمت کرے، ہمت نہ کرسی تے اسی مڑ ہمت کرساں اسی۔ جیون نوں میں آپے سمجھا لیساں، مینوں بڑا سمجھانا ہوندا ہے۔ اچھا، میں اوہدے نال اج گل کرساں، احمد شیر نال۔ اوہنوں گل کر۔ کوئی چیز کھانی پینی نے؟ او نہیں میری دھی۔ بلال ٹھیک آ؟ ہاں، ٹھیک آ۔ او صحیح تے مینوں سنیہا دتا تے مینوں ٹینشن لگ گئی۔ میں آکھیا بھئی ہن میں جتنا تک چھوہر ول جاواں نہیں نا، مینوں آپ نوں امن نہیں آوندا پیا۔ اچھا، اوہنوں میرے دعا سلام دیویا۔ ہاں، اساں آونا ہے، اساں آکھیا بھئی عید تے اساں گئے۔ او مڑ اس آکھیا بھئی عید تے وگ جیساں، توں پہلے کر جا۔ روزے رکھسو؟ روزے وی رکھنے نے میری دھی، تے میں عید دیون آونا، میں سوٹ شوٹ لے کے نا، تے بھرا تیرا پیا آہندا بھئی، میں تاں آکھیا بھئی اتھے رل کے پنجیری بنا لینے، چھوہر دیونے، اس آکھیا نہیں، پیسے جلے آپے بنا لیسی تے۔ ہاں۔ پنجیری نہ پسند ہے مینوں پنجیری۔ ماؤ کے جلار چوں گھیو آیا، اوتھے میرے جی دے سانگے والے رہندے نو۔ اچھا۔ تے انہاں گھیو گھلایا کلو۔ ہن او میں دس، میں بڈھا ٹھیرا، میں او کھا کے تے کدے جانا، میں توں کھا لو، ہو سکدا ہے تہاڈی شادی دے بارے چ میں سوچاں۔ میں نہ مارنی تیرے منہ تے شادی دے بارے۔ نالے ہالے میرا پیو چھوہر چھتر ہے، کیہڑا بڈھا ہو گیا ہے۔ بس ایہو فرق ہے بھئی داڑھی اچ تھوڑے جیہے چٹے آ گئے تے سر اچ چٹے آ گئے۔ میں تینوں کیوں آکھیا بھئی تینوں مارنی؟ تینوں میں مارنا کوئی نہ، میں آکھیا شکر ہے میرا ناں لیا سی۔ اچھا ابو، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اپنا خیال رکھیا۔ ٹھیک ہو۔ میں لاساں چکر۔ بلال نوں لازمی سلام دعا دیویا میرے۔ میں فون کری اس گل تے میں دسی۔ اچھا ابو، ٹھیک ہے۔ ویکھیا نا، اپنے پیو اپنے پیو ہی ہوندے آ۔ سوہرے جیہڑے ہوندے نا، او سوہرے ہی ہوندے آ۔ سوہرے تے پیو وچ اللہ پاک واقعی فرق رکھیا۔ اوئے ہوئے، ہن کجھ آرام آئی؟ ہاں میرا پتر، ہن کوئی سکون ہے۔ اچھا ماسی، ایہہ دسو۔ ہاں۔ تیرے کول اک گل پچھاں؟ دسو، پچھ۔ ایہہ جیہڑی نادیہ ہے، اینوں کی رولا ہے؟ اتنی کیوں اچی زبان وچ گل کریندی؟ اینوں کی مسئلہ ہے؟ کسے دا ہی کوئی نہیں حیا کریندی۔ اس حیا کرنے وی کوئی نہیں تے اس مری بہنا ہے۔ اس نوں احمد شیر وی مارنا ہے تے جیون وی کٹنا ہے پھد کے۔ ایہہ بڑا سکون کر جاسی۔ زبان وی بند کریسی اپنی۔ نہیں، اپنا آپ وکھائندی ہے بھئی میں انوکھاں دی آں، میں انہاں دی کوئی نہیں۔ او وکھائندی نہیں، اوہنے وکھا چھڈیا ہے بھئی میں انوکھاں دی آں۔ تے میں ہن زبان چلا کے وکھانی ہے ایتھے۔ تے ایہہ کم تے ہوونا کوئی نہیں، جیہڑی اوہدی ہے گل نا، ایہہ زبان چلائی رکھے گی تے کٹ کھائی رکھے گی اس گھر دے وچ۔ میں تاں اس توں نہیں امی، ماسی اس نال گل کریندی بھئی او جو وڈیاں دا نہیں حیا کریندی تاں اس میرا کتھوں کرنا ہے؟ نہ، نہ، میرا پتر۔ ضرورت ہے بے عزتی کرواون دی؟ گل سن، توں کوئی نہ گل کریں، جیون جانے تے احمد شیر جانے، ٹھیک ہے نا؟ او بڑا اینوں ٹھل لیسن۔ او توں فیشن اوہدے ویکھے، اوہدا جھگا ویکھے۔ میں بڑا ویہندی آں، مینوں نا بس جیون چپ کرایا ہویا، نہیں تے ایہو جیہے کپڑے کدی نہ ویہڑے چ پا کے ٹرے۔ میں چپ ہی رہنی آں، فائدہ کی اے؟ جیون آہندا میں آپ ہی کر لیساں، توں نہ بولیں۔ میں تاں میرا پتر چپ آں۔ تے دوسری گل ایہہ، توں میری صحت توں خدمت کردی ایں، توں میری خون دی ایں، او انوکھاں دی اے، ٹھیک ہے نا؟ بالکل۔ جدوں ہووے نا انوکھاں دی اس ویہڑے دے وچ تے اپنی وی ہووے، تے انہاں چ فرق ہوندا ای۔ بالکل ماسی، ایہہ تے گل ہے، مینوں تاں تہاڈی تکلیف ہوندی ہے، اس نوں نہ ہووے تے اس نوں ہونی وی ویسے کیوں ہے؟ ہوندی کیہڑی، تسی اپنے خون دے ہو۔ تے لیکن دوئی گل ایہہ وا نا، وسدا پیا ساڈا گھر ہے۔ ایہہ عورت نا اجاڑن تے لگی ہوئی، تے ایہہ نہیں میں ہون دینا تے نہ جیون ہون دینا کدی وی، جیہڑی ایہدی سوچ ہے، ٹھیک ہے نا؟ تے اس نوں پھینٹا بہوں بھیڑا چڑھنا ای۔ چلو، سیانی بن جاسی، مڑ جدوں پھینٹا چڑھیا، ہن نہیں سو سمجھ آندی پئی تاں آکڑ وی ول ہو جاسو۔ نہیں، غصہ تے مینوں وی ثنا بہت آندا ہے اس تے، کیوں زبان چلاندی ہے۔ میں اج تائیں پرنی کے آئی آں نا، مینوں جیون توں بہوں ڈر لگدا ہے۔ میں کدی اوہدے نال اچی آواز چ گل نوں کیتی، اکھ چا کے کدی گل نوں کیتی۔ مینوں پتہ ہے ماسی، مینوں ساریاں گلاں دا پتہ تے ٹھیک ہے۔ او تاں مینوں لگدا ہے احمد شیر نوں کٹدی وی ہونی ہے اندروں، ہے نا؟ نہیں، کٹ کھان والا، واہ، میرا پتر ایہو جیہا نہیں۔ ماسی، میری گل سنو، جتنا کو بنیا ودا ہے نا، اوہدے پچھے پچھے پھردا ودا، مینوں پتہ ہے او سانوں دسدا کوئی نہیں ہونا۔ ہو ویسی ٹھڈ، ہو ویسی، سکون آ ویسی اس نوں۔ بہرحال اینوں سیٹ کرو، ابے جیون نوں آکھو بھئی اس نوں سمجھاوے، اے طریقہ کوئی نہیں جیہڑا اے گھر چ او کردی ودی اے۔ چلو میں کرینی آں، تیرے پیو نال آ جاندا ہے نا، تے اس نال میں کرنی آں گل۔ تے میرا پتر توں نہیں ٹینشن لینی، ٹھیک ہے؟ نہیں، نہیں، مینوں کیہڑی شے the tension ہے، میں تاں ویسے گل کردی پئی آں امو۔ چل کوئی کم کرنا تے کر لے، نہیں تے سکون کر لے توں۔ نہیں، میں جا کے برتن دھونی آں، او تاں اندر جا کے آرام نال سیں گئی ہے۔ چلو ٹھیک ہے۔ اوکے۔ اس نوں کیہڑا کم دا ہے، اس نوں سمن دا ہی ہے۔ بس ایہو ہی رہ گیا کم، باقی تاں سارے ہو گئے۔ کی ہویا؟ کی ہویا؟ اے کوئی ساریاں چیزاں دا توں ٹھیکہ چایا ہویا ہے؟ یار، آ ہن اگوں موسم ہے، انہاں درختاں پھٹنا ہے، پھل پھل لیسن نا۔ ساہ ویکھ چڑھیا کھلوتا، ملنگی وی کر سکدا، اوندے کیہڑا ہتھاں تے مہندی لگی ہوئی آ۔ کوئی نہیں، اے اپنا کم آپ بندہ کر لوے نا تے اے بخت ہوندا ہے۔ جی ہاں، مینوں پتہ ہے بخت ہوندا ہے۔ تے ساڈے گھر وچ کچھ زیادہ ہی بخت ہے۔ کی آکھن دا مطلب ہے تیرا؟ ہاں، مطلب تسی مینوں سارا ٹبر کی سمجھدے ہو؟ میری بیوی ہے۔ ہاں۔ ملنگی ہوراں دی بھرجائی ہے۔ ملنگی دی میں بھرجائی ہاں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے اس جیہڑی مینوں اگلے دینہہ بکواس دسی آ، اوندا حق بندا مینوں بکواس دسنا؟ بھرجائیاں نوں کوئی بکواس دسدا ہے؟ نادیہ، او ٹائم ہی ایہو جیہا۔ تینوں پتہ کی ہے؟ اج تائیں کسے دی جرأت نہیں ہوئی ابے دے اگوں کوئی الفاظ بول چھڈے یا ابے دا فیصلہ کیتا ہویا او اگوں کوئی رد کرے۔ تے توں رد کیتا، اوندا ری ایکشن تاں آونا ہا۔ اچھا، میں تیرے ابے دا فیصلہ رد کیتا تے او مینوں ری ایکشن ملنگی دینا، نہ کہ توں، ہے نا؟ توں مینوں بکواس دس، جو مرضی دس، مینوں کوئی مسئلہ نہیں، کیونکہ توں میرے سر دا سائیں ہے، میرا میاں ہے، ٹھیک ہے نا؟ توں گل اپنی جگہ تے ٹھیک کردی پئی ہے۔ اس دا کیہڑا تک بندا ہے؟ اس بکواس دسنا ہوندا ہے نا، تے اپنی رن نوں دسیا کرے، مینوں نہیں۔ اور دوسرا، جیہڑا تیرا پیو ہے، او کی چاہندا ہے میرے کولوں؟ کی چاہندا؟ مطلب، جیہڑا کم ہووے، او میں کرنا ہوندا ہے۔ او دوئی میڈم دے تاں ہتھاں تے مہندی لگی ہوئی ہے، او تاں نویں نویں کڑی پرنی کے آئی ہے، او تاں کوئی کم کر ہی نہیں سکدی، ہے نا؟ نادیہ، جیہڑی توں ملنگی دی گل کیتی ہے نا، او توں 100% بالکل ٹھیک گل کیتی ہے۔ تے جیہڑی ابے دی گل کیتی ہے نا، اے بالکل غلط گل کیتی ہے۔ اچھا۔ ہاں، ابا جو حکم جس نوں دے چھڈے، او اٹل فیصلہ ہوندا ہے۔ کسے دی جرأت نہیں پئی کہ اس فیصلے توں چوں چراں کرے۔ تے اے اج دا نہیں، اے مدتاں توں ساڈے پیو دا حکم چلدا آندا ہے اور ہمیشہ مردے دم تائیں اے اسے دا حکم چلسی گیا۔ جی ہاں، نظر آندا پیا مینوں۔ تے باقی نا، چلو حکم ٹھیک ہے، او کردا رہوے ساڈے تے، اسی منن واسطے تیار ہاں۔ وڈا ہے نادیہ۔ لیکن انہاں نوں ہک گل سمجھا دیوے کہ جیہڑا اے کم ہے نا گھر دا، اے میں کوئی کلی اس گھر وچ پرنی کے نہیں آئی ہوئی، تے نہ ہی میں کوئی ادھل کے آئی ہوئی ہاں بھئی میرے نال اے ساریاں زیادتیاں ہوندیاں پئیاں۔ نادیہ۔ تے میرے سائیں وی زندہ ہن، موئے کے نہیں ہن، پیو وی ہے تے بھرا وی ہے۔ نادیہ، اک گل کرن دا انداز تیرا نا بہت ڈھیر چینج ہویا۔ اے انگل کر کے، ایں کر کے توں میرے نال کدی وی گل نہیں کیتی۔ میری عادت ہے، سمجھ آئی نا؟ تینوں بہت بہتر پتہ ہے۔ عادت چینج کر لے، اے عادت تیری پچھاں ہا۔ اس گھر دے وچ جو عادتاں ہن نا، انہاں دے وچ ڈھلنا پونا ہے تینوں۔ ہاں، ڈھلنا پونا ہے مینوں واقعی۔ میں تہاڈی ساریاں دی ملازم بن کے رہواں مڑ تاں ٹھیک ہے۔ نادیہ، ایہو جی گل نہیں ہے۔ یار، میں تیری بیوی ہاں، مچھیر، تینوں کیوں نہیں میری سمجھ آندی پئی؟ وڈیاں نال کس طرح پیش آونا ہے، اے چیزاں اس گھر دے وچ اساں سکھیاں نا۔ مطلب، وڈا آکھے بھئی کھوہ وچ چھال مارنی نے، میں دب دیواں بنا۔ بے شک ایندے وچ کوئی حکمت ہوسی۔ اچھا۔ مڑ تیری بانہہ میں نا ایں کر کے پھد کے تے نالے لے کے جاساں۔ متاں تیرے مائنڈ which ہووے بھئی اے تاں مر جاسی، پچھوں میں عیاشیاں کرساں۔ کملیا، میں کلیاں تے مرن دینا، میں آپ ہی نال مر جاساں۔ اچھا۔ ہاں۔ اے صحیح آہندا پیا؟ تے صحیح آہندا پیا۔ پہلے پیو کولوں تاں پچھ لا بھئی میں سواݨی اگے آیا، حامی بھری ہے، ابو جی، اے میں کراں یا نہ کراں؟ ماں پیو دی نافرمانی جیہڑی ہے نا، او سانوں بالکل وارا نہیں ہے، ٹھیک ہے نا؟ میں انہاں دی نافرمانی تہانوں پتہ ہے کدی وی نہیں کیتی۔ بس۔ لیکن میں آہندی پئی ہاں، جے دوئے اصول صحیح انہاں گھر دے بنائے ہون نا، تے اے وی اصول اک رکھن بھئی جتنا کم مینوں دیندے نا، اتنا نال دوئی میڈم نوں وی دتا کرن۔ نادیہ، توں صرف ذہن بنا لیا کہ تینوں زیادہ کم دیندا تے اونوں گھٹ دیندا۔ بھانڈے میں دھونے ہوندے نے، بوکر میں دینی ہوندی، کپڑے میں دھونے ہوندے نے، اس توں بعد صبح دا ناشتہ اس میڈم دے اگے وی بنا کے میں رکھنا ہوندا ہے۔ اچھا، ٹھیک ہے۔ پر تسی انج کرو۔ ہاں۔ مطلب، تسی انج کرو، مینوں نونہہ نہ سمجھنو، تے نہ توں مینوں اپنی سواݨی سمجھ، مینوں اک نوکرانی بنا کے رکھو۔ اللہ اکبر۔ اچھا، صبر کر، بہتر ہو جاسی، بہتر ہو جاسی۔ ہاں، کرو جی کم۔ کردا پیا۔ کرو جی، کرو۔ کیونکہ ملنگی صاحب تے اوندی رن دے ہتھاں تے تاں مہندی اے، او تاں دوویں کم کر ہی نہیں سکدے ایہو جیہا۔ توں کرنا اے باہر دا تے میں کرنا اے گھر دا۔ گلاں ہن توں کریندی پئی ایں، میں تے اے ذہن وچ آمدیاں پئیاں، نہیں تے پہلے اساں اے ذہن وچ کدی رکھیاں ہی کدی نہیں گلاں۔ ذہن وچ، ایڈا توں گم کاکا، تینوں گلاں دا پتہ ہی نہیں لگدا۔ او چا کرن، میں چا کم کراں، کم تاں کم اے، کم کرنا اے۔ جیندا ذمے لگ گیا۔ جیندا ذمے لگ گیا، کر، مینوں کی اے؟ سر میرا ویکھو، مینوں بہوں خارش کائی ہوندی پئی اے سر وچ۔ خشکی دی وجہ توں ہوندی پئی اے۔ کی ہویا امی جی؟ آ خارش ہوندی پئی اے، اینوں آکھیا سر ویکھو۔ تے تہانوں آکھیا نا بھئی کلر لا لو، تے مڑ تسی لایا کوئی نہیں۔ اچھا، ہن لا لیساں تے میرا پتر اک کم تے کر۔ حکم۔ میرے کپڑے تے استری کر دے۔ امی جی، تسی مینوں ایہہ دسو بھئی میں کوئی ٹھیکہ چایا ہویا سارے کماں دا؟ ایہہ نہیں کر سکدی؟ او میرے کول بیٹھی، میرا سر بیٹھی اے تے کی اے امی؟ پہلے کم کر لوے تے مڑ بیٹھی رہوے۔ میرا وی دل کردا اے تہاڈے کول بہون واسطے، میرا وی دل کردا اے کہ میں اپنے دکھ سکھ اپنی سس نال کراں، لیکن میرے کول ٹائم نہیں ہوندا اتنا۔ میں کدی کوئی کم، کدی کوئی کم، کدی کوئی کم۔ نادیہ، میں صرف تینوں کپڑے استری دا تے میرے کولوں نہیں ہوندے، میری ماں۔ او کی ہور پری جمٹا لائی کھلی اے؟ جس ویلے ویندا جمٹے توں بنا تیری گل ہی کائی نہیں۔ توں نا ملنگی میرے نال بکواس تھوڑی جہی نا گھٹ کیتی کر، سمجھ آئی نا؟ میں بکواس نہ کراں؟ تے اے میرا گھر والا بنن دی کوشش نہ کیتی کرو، زندہ ہے، مویا نہیں۔ بکواس نہ کر، میں رکھ تے مرساں منہ دے اُتے۔ او ہیلو۔ اے ڈک میں تے کھلانی ہے، پر ایہدا ٹوٹ۔ کی مسئلہ ہے تینوں؟ اے پرے بڑی کھلی اے کہ سنو۔ تے بکواس دسن والا توں کون ہوندا اے؟ توں اک منٹ چپ کر، توں مینوں چاٹ مارنی اے نا؟ تے ایہو تاں کر، توں مینوں چاٹ مار، جے تینوں میں رکھ کے نہ ماراں تے گل کریں۔ گل کر، ہن کول کھلو کے سن۔ تیری میں عزت کردی ہاں، تیرا احترام کردی ہاں۔ بھئی وڈا بھرا اے، وڈا بھرا اے احمد شیر دا، لیکن توں میرے سر تے چڑھ کے نچن لگ گیا ایں۔ توں قابل ہی سے ایں، سمجھ آئی اے نا؟ توں ہن بلا کے کھلوتا ایں نا۔ بلا کے۔ نکاح میرے نال اے سی یا تیرے نال اے سو؟ نالے اگلی دیہاڑ اس بکواس مینوں دسیا، کیوں دسیا؟ اپنی نا اوقات وچ رہیا کر۔ زبان بند کر، میں بوڑ کے رکھساں۔ ایں جو۔ احمد شیر بھرا اے تیرا۔ کسے نہ کھاتے دی نہ۔ جاندا توں مینوں چنگی طرح ایں۔ گڈ، گڈ، بہت اچھا۔ میرے گھر دے وچ اچی آواز نال ساری زندگی کسے گل نہ کیتی۔ تے اج کیا بات اے؟ احمد شیر، توں بھرا نوں بکواس دسن لگ گیا۔ تے جیہڑے بکواس او مینوں دسدا پیا، او چنگی گل اے؟ چپ! خبردار جے میرے اگوں آنی پٹ کے گل کیتی آئی تاں۔ ابا، صحیح گل کردی پئی اے۔ اے دسو، تسی اوہنوں بکواس دس لیو، میں دس لواں، ایندا کی حق بندا میری رن نوں ایں طرح بکواس دسنا؟ احمد شیر، پہلے امی دی تے گل سن لا۔ میرے اگوں آنی کڈھ کے گل کریسیں۔ رن نوں پھلیاں لائیاں نے، رن نوں۔ چپ کر توں، چپ۔ کلبو وی۔ نہیں، میرے اگوں توں آنی کڈھ کے گل کریسیں۔ ہاں بھائی، او ساڈا وسدا ویہڑا، او ساڈا وسدا رسدا گھر، ہک عورت توں خراب کریندی پئی ایں۔ تے نہ خراب کرواؤ، اپنی حد وچ رہو۔ او بکواس بند کر، او بکواس نہیں۔ چپ کر۔ پیرناں دی شکل آلیا، چپ کر۔ بکواس اپنی بند ہی رکھ تے بہتر اے۔ میرے نال بھونکیا نہ کر۔ بھونکیا نہ کر۔ دنیا نہ سالا نہ ہووے تاں رپھا والا۔ او کھلو کہ نہیں، حسن بند ہو، توں کدھر کھلو۔ او چپ۔ ابا، اوہدی بھونک بند کر۔ چپ کر، چپ کر۔ نہیں، ایتھے چاٹ بڑی ماری آئی، اوتھے تیرا ہتھ کیوں نہیں اٹھیا؟ گل سن۔ میں باہر جاندا پیا، جیڑھا میں آواں، اے رن گھر وچ کائی نہ ہووے۔ اس رن دے نال نال نا میں وی کوئی نہیں گھر وچ آونا مڑ۔ کی شے؟ کی آہندا پیا توں؟ اصول ویکھ پیو۔ اس جاونا نا تے میں وی نال جاونا ہے مڑ۔ احمد شیر کی گل کردا پیا؟ میں صحیح گل کردا پیا۔ جدوں میری سوانی دی اس گھر وچ عزت نہیں ہونی، میں ایتھے کی کرنا؟ تے توں واقعی گیا پریں دا ٹوٹا تے کی بن جاونا اے؟ کوئی معلوم ہوندا دیس اجڑ جاونا۔ ساریاں واسطے میں عذاب آں نا اس گھر اچ، تے میں اس گھر تے تھکدی آں 101 واری، میں اس گھر اچ رہندی نہیں آں۔ جدوں کی آئی اے نا، ساڈے گھر کڑکار ہی کڑکار پیو اے، شالا نہ آونی پوی آ جناب۔ چپ کر۔ پیو دا۔ چپ کر۔ میں آکھ چھڈیا، توں چپ کر، بکواس نہ کر۔ میں آکھ چھڈیا۔ میرا آمدا پیا پیو اس گھر اچ۔ ہن اس گھر اچ اوہو ہوسی جیہڑا میرا پیو آکھسی۔ جو میرے پیو دا فیصلہ، او میرا فیصلہ۔ تے پچھے ہن میں اس گھر اچ ہک منٹ وی کوئی نہیں رہنا۔ تے باقی رہ گئی کم دی گل، دل کیتا تے کرساں، دل نہ کیتا نا تے مینوں کوئی بندہ کم نہ آکھے۔ جیہڑا بندہ مینوں کم آکھسی، میرے توں برا بندہ کوئی نہ ہوسی۔ اے میں تیرا پیو جیویں توں بری امدا اے ہو رہا۔ بکواس بند رکھ تے بہتر اے۔ بہتر اے۔ تہاڈی نا ساریاں دی میں عزت بڑی کر کے ویکھ لئی اے، لیکن تسی عزت دے قابل ہی کوئی نہیں۔ اودھر لاوے، اودھر لاوے، کرن مرید۔ ایہہ گھر ہائی، کدی کدی حکم چلدے آ۔ ہن ایہہ گھر انج اے، اس گھر دے بندے نال بندہ نہیں پئی رلن دیندی تے آ رن نہیں پئی رلن دیندی۔ سوہنی، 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 سوہنی دا پیرا پیا ای تے تخت ہزارہ ہی سڑ گئے۔ آئی اے تاں بندہ، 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 پھڑی پھڑی کر کے رکھ دتا ای۔ جیہڑا میرا پتر اے، اوہ وی اوہدے نال رل گیا۔ اوہدا پیو اج آ لے، اوہنوں میں پیار نال سمجھاونا بئی ساڈا وسدا رسدا گھر برباد نہ کرو، خدا دا واسطے وسدیاں رہن دیو سانوں۔ تے تساں ہن کوئی گل نہیں کرنی انہاں سواݨی مرد نوں۔ ہن ایہدا پیو سی، میں اوہدے نال گل کرنی۔ ٹھیک ہو گیا جی۔ یا شالا جناب چکا آکھدا رہنے۔ ملنگی، ہن چپ کر جا۔ تینوں شرم نہیں آیا؟ پیو کھلوتا یا بولی جان نہیں آئی۔ اے سنو خان نال اس متھا لایا، اے سنو خان نال، کم نہیں کریندی، دھندا نہیں کریندی، بیٹھی رہندی اے۔ تے ابو کر لیسی آپے، تینوں کیہڑی ضرورت ہے اس نال بحث کرن دی؟ مائی چپ کیتی کر، توں نہ ڈھیر کھپی کر۔ ہلا چل آپ کم جاونا چل۔ ہاں، کھپ کھپ کے لسی ہو۔ سنا گھر رہوں۔ کر ہن، چپ چا کر، آکھیا نہیں میں تیرے نال نہیں؟ جتنا تو میرے نال ہے، مینوں پتہ ہے۔ بھرا نال میں۔ چھورا، کی رولا بنیا؟ کی مسئلہ بنیا کی؟ اگلی وار تہانوں دسیا نا، مڑ اک توں شروع کراں۔ جیہڑی کوا اس گھر وچ میرے نال ہوندی ہے، شالا دشمن نال وی نہ ہووے۔ آ ماشر، ایہہ دسو، ساری زندگی مجو بن کے رہنا نے؟ ہیں؟ ایہہ تاں کی ٹکے بھرے ہوئے یا وٹے دتے ہوئے نے؟ ہن میں کی کراں؟ ہن میں بھرا نال وی کوڑی گیا تے زندگی دے وچ پہلی واری میں پیو دے اگوں وی کلام کیتی، اگوں ساماں ہویا۔ ہور دسو میں کی کراں میں؟ کی کراں؟ بئی اوتھے سواݨی دی بے عزتی کرائی رکھی کل، تے مجو بن کے بیٹھا رہیا تے چپ کیتی رکھی۔ نادیہ دسدی کیوں نوں، بولیا کہ نہیں بولیا؟ ابو، احمد شیر بولیا ہے، لیکن ایہہ ہے کہ اس دے بھرا دی جیہڑی زبان ہے نا، او کنٹرول وچ کوئی نہیں۔ تے کسے کسے ٹائم میرا دل پتہ کی کردا ہے، اس دی زبان میں مڈھوں رکھ کے وڈھ چھڈاں۔ تے او اساں کنٹرول وچ کرنی ہے، نہ کرنی ہے، یا کائے کرنی؟ مڑ کردا وتے، ایہہ کردا وتے۔ گل سن میری، میں آ ایتھے بیٹھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک آ، مویا کوئی نہیں۔ نہ میں کوٹھے تے ڈٹھا پیا، میری لت بھج گئی ہووے۔ جیہڑی کر تو گھر جنجال پورا بنایا ہویا۔ میں دھی تے نیس کر دتی آ۔ بھئی ہن روائی رکھی 24 گھنٹے۔ میں آ ایتھے بیٹھا، یا میں میری دھی نوں وکھرا کرنی تے یا اینوں میں نال لے کے جانا ہے۔ اچھا، ہک دس پریمی۔ ہاں۔ کدی زندگی چ اخلاق والا گھر وی ڈٹھا نہیں؟ ایہہ اخلاق پیا ہوندا؟ نہیں، انج اخلاق ہوندا ہے؟ میرے منہ تے پٹ چک۔ تساں کوئی نہیں ڈٹھا۔ ہلا، ایہہ سارا اخلاق ہی تے اس ویہڑے چ آیا پیا، اس گھر چ آیا پیا۔ مینوں معلوم ہوندا ہے بھئی پچھے تہاڈا ماحول انج آئی۔ ایہہ توں ماحول بنائی کھڑوتا ہے۔ ہولے بول، میرے گھر چ بیٹھا، گھر چ۔ گھر چ بیٹھا تے کی کریسیں توں؟ نہیں، توں چاہندا کی ہے، توں مینوں دس۔ کی چاہنا ہے توں؟ میں ایہو چاہنا، یا میری دھی نوں وکھرے کرو، تے یا میں موہڑی توں بدھ کے تے میں نال۔ اچھا، یعنی کہ اس گھر چ ہک مٹھ نہ ہووے تے پھڑی پھڑی ہر شے ہو جائے۔ توں ایہہ چاہنا؟ شالا انج مٹھ نہ ہووے، جیویں آ انج ہویا پیا۔ کی ہویا پیا؟ ہاں۔ کیوں، کی ویکھیا تے کی ہویا پیا؟ کی ویکھیا؟ ہک دوجے تے گریبان ہی لگے کھڑوتے نے، ہور کی میں ویکھنا؟ ایہہ تیری دھی لوایا۔ ایہہ صرف ایس نافرمان عورت جیہڑی ہے نا تیری۔ دھی نہیں لوایا ابو، ایہہ دھی نہیں لوایا۔ انہاں دے فرق ہیں صرف۔ اس نونہہ نال وی، اس پتر نال وی۔ میری کیوں ایتھے کتیا کتیا ہوندی رہندی؟ کیہڑی وجہ توں ہوندی رہندی تے کیوں ہوندی رہندی؟ اچھا، میری دھی کی کیتا؟ بھئی ایدوں ملنگی اٹھے تے او اینوں گالی کڈھے تے مار لوے، ایہہ اٹھے تے ایہہ گالی کڈھے تے مار لوے۔ ایہہ کی اک ڈرامہ بنیا ہویا ایتھے؟ ہن تے اس دوواں بھراواں ہتھی پوا لیا۔ ہن راضی ہو؟ او اپنے اعمال نامیاں توں پیا ہے ہتھی۔ جیہڑی دوئی آئی ہے، او ایتھے تخت تے بہن آئی، او کم نہیں کر سکدی؟ کردی ہے کم۔ تے توں ونڈ کے کم دے، جے توں گھر سیاݨا ہے، تے سیاݨے بندے ایہہ ہی کرن، گھر ونڈ کے کم دیو۔ تے ونڈ کے کم کردی۔ ایہہ ونڈ کے ہوندا پیا؟ ونڈ کے ہوندا۔ ایہہ ونڈ کے لڑائی ہوندی پئی ہے۔ ابو، میں انہاں دا کوئی نہیں حکم منوں، تے نہ مینوں کوئی ضرورت ہے، تے نہ ہی اس گھر وچ میں ہن 1 منٹ وی رہنا۔ بات ختم۔ میرا ایہی فیصلہ ہے۔ توں تاں پرنی کے آئی ہے، تے توں تاں اگے ہی سارے دے پھڑی پھڑی کرن والی۔ اپنی بند رکھ تے بہتر ہے۔ اک منٹ، اک منٹ چپ کر۔ جاؤ مڑ۔ جیون، توں کی چاہنا؟ وکھرا کرنا ہی ہے، اینوں میں لے جاؤں؟ میں توں دس، دھی میں تیرے ہتھ پھدائی ہوئی ہے۔ ٹھیک ہے؟ اچھا۔ تے میں او تیرے پتر دے متھے نہ لگا۔ جس طرح ساڈا سکون اس برباد کیتا ہے نا، ہلا۔ توں اس وات نوں نا میں وکھرا کردا۔ تیرے نال میں نہیں گھلدا، میں پتر دا گھر نہیں اجاڑنا۔ باقی ایہہ بھئی جو اوہدا حصہ پترا ہے، او بلیندا کہ اوہنوں مجو آ۔ ہاں، تے میرا حصہ میں دے چھڈو، میں مڑ اتھے رہنا ہی کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ کیوں بولے؟ تویز ونڈے ہو، تویز ہو۔ نہیں، ہن ایہہ گلاں، چپ کرو۔ خاندان وچ تویز ونڈنا۔ میں انہاں چیزاں تے کدی عمل ہی نہیں کیتا۔ سمجھ آئی نا؟ چپ کر اک منٹ۔ ایہہ ہن تینوں ایہہ گلاں یاد آئیاں کھلوتیاں۔ اس ویلے 2 مہینے منتاں کرن دا تے چک کے جلتر گھت کے ہی آنا، میں دھی دے چھڈ، میں دھی دے چھڈ۔ ایہہ سانوں ذلیل کرن واسطے ایہہ گلاں کیتیاں نیں۔ تیری دھی نال زیادتی کیہڑی کیتی ہے؟ اچھا، نہیں، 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 اجے تاں کوئی نہیں۔ بھائی، سارا ٹبر تسی اک پاسے ہوئے کھلوتے ہو تے میری دھی اک پاسے ہوئے کھلوتی۔ ابو، میری گل سنو، جدوں اس کیتا نا ایہہ الگ سانوں، ادوں میں اس گھر وچ مڑ کے آ جاساں۔ سمجھ آئی نا؟ اتنی دیر میں تہاڈے گھر ہی رہنا۔ اتوں اٹھیو۔ تے میں وی تیرے نال ہی جانا۔ تے مڑو را باجیا، بات ختم۔ آمن شیر۔ دفع کرو، دفع کرو۔ اینوں آکھیا نا آئی۔ دفع کر کتا رن مرید، دفع کر۔ ابا، میں تیرا نوکر، میں تیری خدمت کریساں، چنگا ہویا وگ گیا تاں۔ ایہو جی عورت جداں ویہڑے چ آ جاوے نا، ایہہ پچھاں ایہہ خاندان ہی نہیں ہونا۔ ایہہ جویں ایہدا پیو ہے نا، بالکل دھی اسے دے نقش قدم تے چلدی۔ چلدی پئی، چلدی پئی، واقعی۔ مگر ایہو جی عورت توں توبہ ہی میری لکھ اللہ پناہ دیوے، جس گھر ایہو جی عورت وڑ آوے نا، اس گھر بندے دے وچ بندہ نہیں رہندا، واقعی ایہہ میں ایویں گل ہے۔